سارے حضرات میرے آقا کے جھوم جھوم کے درود و سلام کا نذرانہ پیش کیجیے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک سید یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سید یا رحمت للعالمین۔ میرے سامعین محترم، عزیزوں، دوستوں، بزرگوں، چند گھڑیاں یہ محفل عظیم و شان ایصال ثواب کی محفل بابا جی محمد شفیع انہوں نے ایصال ثواب واسطے ہوئے۔ میرے پیارے بھائیوں، ساڈا اکٹھیا ہونے کا مقصد ایک ہی ہے کہ جڑے بزرگ دنیا تو چلے گئے نے، اہل ایمان، میرے نبی نال محبت رکھن والے، میرے نبی نال پیار کرنے والے، کلمہ پڑھنے والے جڑے دنیا تو چلے گئے نے، اسی انہاں دی مغفرت واسطے اکٹھے ہوئے ہاں۔ پیارے بھائیوں، پیاری پیاری ایک حدیث مبارکہ سنیے گا، انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ مشکات الانوار دے اندر علامہ محدث نے بڑی پیاری گل لکھی ہے، حدیث مبارکہ درود پاک دی فضیلت ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ایک دن صحابہ بیٹھے سن، میرے مدنی لجپال رؤوف الرحیم نبی نے ارشاد فرمایا، میرے پیارے غلاموں، جنت کے اندر ایک ایسا درخت ہے، اودا ایک ایسا پھل ہے جڑا دودھ نالوں زیادہ سفید ہے، مکھن نالوں زیادہ نرم ہے، شہد نالوں زیادہ میٹھا ہے۔ جدو انہی گل ارشاد فرمائی، میرے تے تواڈے آقا لجپال علیہ الصلوۃ والسلام دے ایک غلام اٹھے، ہاتھ بن کے عرض کرتے ہیں، فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان، دسو تے صحیح وہ جنتی پھل کیڑا بندہ کھاوے گا؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ وال دیکھ کے مسکرا کے فرمایا جیڑا میرے اتے میری آل اتے رج رج کے درود پڑے گا، اللہ اس نو جنتی پھل کھلا دے گا۔ ترغیب و ترغیب کتاب کے اندر حافظ امام ذکی الدین عبدالعظیم حافظ منذری رحمۃ اللہ علیہ نے اس حدیث پاک نو لکھیا ہے، میرے آقا مدنی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اتنی جلدی ٹھنڈا پانی آگ نو ختم نہیں کرتا کہ جنی جلدی میری ذات تے پڑھیا ہویا درود تواڈے گناہاں نو ختم کر دیتا ہے۔ کتنے خوش نصیب آسی لوگ۔ حضرت امام زین العابدین کو کسی نے پوچھا، یا حضرت ذرا اے تے دسو اہل سنت والجماعت دی سب تو بڑی نشانی کیڑی ہے؟ انہوں نے کہا سی، ہر نیک عمل کرنے تو پہلے مدینے والے مصطفیٰ تے وہ درود و سلام پڑھن گے، وہ جڑے کثرت نال سرکار تے درود پڑھ دے نے، اج بھی جماعتاں تے نظر مار کے دیکھ لو، میں کسی تے کوئی خلاف نہیں بولتا، ایک ہی گل کرنا، صرف ایک ہی جماعت نظر آوے گی، وہ جیڑی درود بھی پڑھن والی ہے، جیڑی حضور دا تے حضور دی آل دا ادب بھی کرن والی ہے۔ کیونکہ ناتا جوڑ حضور دا نال اپنے جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، دل دی کیاری اندر عشق دا لا بوٹا جنوں قبر حشر کوئی پٹدا نہیں، جس گل وچ ذکر حبیب ہوے تاکو اس مکان نو لٹدا نہیں، پاویں کلی دا ککھ نہ رہے ناصر ساتھوں دم نہ حضور دا چھٹدا نہیں۔ ہر گناہگار بندے دی میرے پیارے بھائیو اور بخشش ہو سکتی ہے۔ پیارے بھائیو اے جملہ جڑا دین لگا ذرا توجہ کریو جے، ہر گناہگار دی اور بخشش ہو سکتی ہے، لیکن غدار دی بخشش نہیں۔ اور جن نے غداری اور نبی پاک نال کیتی ہے یا حضور دی آل نال کیتی ہے، 5 تن دے گھرانے نال کیتی ہے، اور دنیا تے بھی ذلیل ہوے گا اور قبر تے حشر دے وچ بھی ذلیل ہوے گا۔ الحمدللہ۔ چلو مارو اگو نعرہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ کیونکہ بے اتباع مقصود نہ حاصل، نہ درگاہ ٹوئی،
بن ادب دے منظر تیکر پہنچ نہ سکیا کوئی. اگر اولاد اپنے والدین دی فرما بردار نہیں وہ جنت دی خوشبو نہیں سنگ سکتی. اگر میرے پیارے بھائیو کوئی شاگرد اپنے استاد روحانی باپ دا ادب نہیں کرتا وہ کدے فیض نہیں پا سکتا. اسی طرح دسنا چاہنا اگر کوئی امتی اپنے نبی دا ادب نہیں کرتا وہ ساری کائنات پھر کے دیکھ لو وہ سارا قرآن بھی پڑھے گا نہ خدا دی محبت ملے گی نہ مصطفیٰ دے گھر دی محبت ملے گی. یہ محبت ملتی ہے تو صرف انہوں نے ملتی ہے جنہ کے دلوں میں میرے نبی دا پیار ہے. سارے بولو میرے نبی دا. یہ جڑے بابا جی دنیا تو چلے گئے نے کیا انہوں دے دل وچ حضور دی محبت نہیں سی؟ انہوں دی محبت اس گل دی وضاحت کر رہی ہے گواہی دے رہی ہے. اے سارے لوگ جڑے نے انہاں نال محبت کرن والے سن. میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور جتھے 40 بندے کٹھے ہو جان اوتھے اللہ دا ایک پیارا آ جاندا ہے. حساب لگا کے دیکھ لو وہ کتنے 40 بندے نے. میں صدقے جاواں او جے ایک دے صدقے 39 دا بیڑا پار ہو سکتا ہے. پھر مدینے والے مصطفیٰ دا صدقہ ساری کائنات انہاں دی امت دا بیڑا پار ہو سکتا ہے. کیونکہ ساڈا عقیدہ ہے. ساڈا کی عقیدہ ہے؟ سرورے کونین دا او جیڑا دیوانہ ہو گیا. اوے سرورے کونین دا او جیڑا دیوانہ ہو گیا. او رب کعبہ دی قسم اس دا زمانہ ہو گیا. او رب کعبہ دی قسم اس دا زمانہ ہو گیا. حضرت بابا جی خاتم رضوی رحمت اللہ تعالی علیہ آپ دنیا والے نو سبق دے کے گئے نے. او دنیا والے ہو میرے نال پیار کرن والے ہو میرے پیارے بھائیو اگر عالماں دی قدر ہے اگر مولویاں دی قدر ہے اور صرف دین دی برکت ہے صرف حضور دی محبت ہے اگر نبی پاک دی محبت نہ ہوئے یہ نمازاں ٹکراں تے گنیاں جا سکدیاں نے. اگر میرے نبی دی محبت نہ ہوئے وہ حج دا سفر تے سفر صرف گنیا جا سکدا ہے. اگر میرے نبی دی محبت نہ ہوئے اور روزے فاقے تے گنے جا سکتے ہیں. اگر میرے نبی دا پیار نہ ہوئے تے کوئی عبادت قابل قبول نہیں. ساریاں عبادتاں ادو قبول ہون گیاں جدوں مدینے والے مصطفیٰ نال وہ سچا پیار کران گے اپنی جان نالوں ود کے. میرے پیارے بھائیو ذرا توجہ کریو جے ہر والدین دے دل دے اندر اولاد دا بڑا پیار ہوندا ہے. ہر بندہ تیناں چیزاں نال بڑا پیار کردا ہے. دسنا چاہنا میرے پیارے بھائیو ذرا توجہ فرمانا جے فرمایا تیناں چیزاں نال انسان وہ بڑی محبت کردا ہے. وہ تین چیزاں ایسیاں نے میرے پیارے بھائیو وہ جیڑا بندے دے نال بیلا اس پیار کردیاں نے لیکن تین چیزاں ایسیاں نے وہ جہدے نال ہر بندہ پیار کردا ہے. سب تو پہلی چیز کیڑی ہے میرے پیارے بھائیو اپنی جان نال بندہ بڑا پیار کردا ہے. کہندا جو کچھ مرضی ہو جائے اپنا سارا مکان لوٹ لٹا کے سارا کچھ دے دعا کے اپنی جان میں بچا لواں گا. لیکن میرے پیارے بھائیو ارے پیارے بھائیو اس جان دی فکر کر دیو ذرا ایمان دی بھی فکر کریا کرو. اسی جان تے بچائی بیٹھے ہاں لیکن ایمان نہیں بچائی بیٹھے. پھر ساڈے یار وہ نے جڑے دنیا دار نے وہ جنہ خود بھی دنیا نال پیار کیتا وہ آخرت دی فکر کون نہیں میرے نبی دا پیار کون نہیں میرے نبی نال عشق کون نہیں. پھر میرے پیارے بھائیو اے یار دنیا تے بھی خار نے وہ قبر قیامت والے دن بھی خار ہو جان گے. کیا نچیا کھچے آئے میرے پیارے بھائیو سکی سلطان باہو نے فرمایا نال کو سنگی اور سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائے ہو تم نے کٹی اور تربوز نہ دھیمڑ پامے توڑ مکیلے ہو جائے ہو کام دے پتر کدی ہنس نہ دھیمڑ پامے موتیاں چوگ جگائے ہو کھارے کو
कदे मिठे ना होवन हो मेरा कामल बाहू भावे से मना खंड हो पाए हो अज लोग आते ने रस्मों रवाज है कितों कम कट लिया जे ये मौलवियों के हलवे का रौला है मैं क्या चुप कर तेन नहीं पता सरकार के जलवे का रौला है वो जिन्ना मेरे नबी नाल प्यार किया हलवा भी वो सुन्नत समझ के खाते हैं वो तो कद्दू नूं सिर्फ कद्दू नहीं कहते कद्दू शरीफ कहते हैं अगर कोई उमरा करके आवे वो गिटक किसी को फड़ावे मेरे प्यारे भाईओ खजूर वो किसी को फड़ावे असी खजूर खा लेने ते गिटक अपने जेब च पा लेने नाल दा बंदा पुछदा इन्ना अदब क्यों क्या करना है वो कहता तेनू नहीं पता ये खजूर दी गिटक कित्थों आई है ये खजूर कित्थों आई है मेरे यार दे मदीने विचों आई है दसना चाह रहा वां अपनी जान नाल प्यार करन वालिओ अपने ईमान नाल भी प्यार करो मेरे प्यारे भाईओ इंसान तिन्ना चीज़ां नाल प्यार करदा है अपनी जान नाल अपने माल नाल अपनी औलाद नाल सहाबा किराम नूं पढ़ के देख लो उन्हां दियां जिंदगियां पढ़ के देख लो उन्हां तिन्ना चीज़ां नाल प्यार नहीं कीता उन्हां माल नाल प्यार नहीं कीता रब्बे काबा दी कसम आमना दे लाल नाल प्यार कीता है बन जा तू भी यार मदीने वाले दा के करना दीदार मदीने वाले दा के करना दीदार मदीने वाले दा अल्लाह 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 कसम खुदा दी ओ दोज़ख विच नहीं जा सकदा कसम खुदा दी दोज़ख विच नहीं जा सकदा जीत दिल विच प्यार मदीने वाले दा जीत दिल विच प्यार मदीने वाले दा बन जा खिदमतगार मदीने वाले दा बन जा खिदमतगार मदीने वाले दा तेरी नमाज हज ज़काता किस कारी तेरी नमाज हज ज़कात किस कारी जे नहीं दिल विच प्यार मदीने वाले दा वेखण चलिए यार मदीने वाले दा वेखण चलिए यार मदीने वाले दा बन जा खिदमतगार मदीने वाले दा बन जा खिदमतगार मदीने वाले दा फकीरा आए सदा कर चले मियाँ खुश रहो हम दुआ कर चले अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह।